امامت نبی سیدہ سر مبارک سجدے خرام آئے ناز نال اردے دوئے شہزادے امام حسن حسین تشریف گھننا من صحابہ کرام دی کانڈ دے اتے پیر رکھن صحابہ کرام دے ہتھاں تے پیر رکھ دے مسجد نبوی چاہے نبی سیدہ سر انوار سجدہ دے وے چاہی دوئے شہزادے حضور دی کانڈ تے بائے سبحان اللہ سبحان اللہ کتے بہ گئے تھوڑے بال ہی تے ہیں میں ایک جملہ سمجھا منا بے نماز کی میں ہوندی تھوڑی کانڈ دے تے تھوڑا بال بہ ونجے تھوڑا ذہن نماز والو سی یا بال والو سی ایمیج نا گال ہی میں ہن سونے دی کانڈ دے تے دوویں شہزادے بیٹھے صرف ہن کانڈ دی گال تا نہیں رہی کوئی تھوڑے نال علامان اللہ سوکو لیندا کھڑا ہو بھائی سجدے چے دھیان کریں اوتے بیٹھے نی کبال مت ڈھائے پوے ہن جبرائیل سونے محبوب دے اگو آ کے تلے بیٹھن محراب دے وچ آ کے بہ کے سرکار کو عرض کریں بیٹھن حضور دوویں شہزادے اوتے بیٹھن دوویں اوتے بہ گئے اللہ دے انہاں کو ناز چاون دے جبرائیل آدھا کھڑا ہے نا ہن جبرائیل لفظ بولیندا کھڑا حضور تساں سجدہ بدھا چھوڑو کہ انہاں ڈھائے نہ پون ہن جیڑی زبان دے تے سبحان ربی جل اعلی سونے نبی پڑھ دے بیان تے دل مبارک وچ اللہ دا او پیار آئی لیکن جلے جبرائیل آ کے لین انج کیتی کہ حضور اتے بیٹھن شہزادے اللہ دے اٹھیچنا نہیں اٹھیچنا جڑا حسن تے حسین سائیں بیٹھن کنڈ تے او ہن آ گئے نبی سائیں دے دل وچ بس سمجھے پوری او کتے آئے دل ہن نبی سائیں دا سر مبارک سجدے زبان تے بولے سبحان ربی یل اعلی ترائے چیزاں دے سنیں سر مبارک پیشانی مبارک سجدے زبان تے سبحان ربی یل اعلی دل وچ اے ہی نماز اے نبی سے جبریل کو اللہ بھیجا بے اپنے امت کو دسو نماز پڑھنی ہوئے تے دل لے چھو سین رکھائے انہیں سکھنی نماز نہ پڑھ چھڑا ہے اللہ فرمائے جبریل ون معبوب کو دس جب تک دوئے شہزادے بیٹھن آنکھے خدا سونا مصطفیٰ جڑا کنڈ تے ہے اکو نا لہا یا کھے خدا سونا مصطفیٰ جڑا کنڈ تے ہے سنیا سر چاون ان سج دے سر کو کٹا تسا سنیا سر چاون سج سر کو کٹاونے ایکو نا لہا ایندے ناز من ایندے ناز چا ایکو نا جڑا کنڈ تے ہے اکو نا لہا سبحان اللہ توجہ ہے میں موضوع یہ پر کہ میں طویل چا کیتا ہے اجا ایک بڑا اجا کتنا سارا ٹائم کہ سکو پرندے دیتے بڑے قیمتی پرندے ہیں عرب دی دھرتی دے